آپ کی خدمت عرض کیتا گیا حضور تسا اثر کو پانی کیوں نہیں پیندے؟ آپ نے فرمایا میرے پاک نبی فرمائے جلے بندے دا موت دا وقت آندے تا وقت اولے اثر دا میں پانی ای وجہ واسطے نہیں پیندا اگر میں پانی پیتا چا اثر دے ٹائم دے تے ہلکا تھی ویسا عادت بن ویسی تے او ٹائم دے اثر والا اگر مرن دے ٹائم دے تے بندہ پانی ترہ لگے تے بندے کو پانی پلاؤ ستے سمندر پلا دو پیاس نہیں بجھتی ای وجہ واسطے عادت ودا بنے نا عادت ودا بنے نا کہ پیاسا تھی کہ نہ مرا جگہ نہیں مرا محمد دا غلام تھی تے مرا یہ سارے بزرگاں دے اقوال ہیں اور سارے بزرگاں دے پاک فرمان ہیں وہ جلے اثر دا ٹائم تھی ویا تا کہ بلا پیر سے برا کہیں نال کلام نہ کریں دے ہیں کہیں نال گفتگو نہ کریں دے ہیں کھانا بھی نہ کھان دے ہیں مگر پیر سے برا آپ اثر تو بعد ہر جمعرات آپ والمریداں کو جڑے آپ دی خدمت چاہمیں نہ ایک آنا لے دے ہیں آنا بمانے ان وقت جڑا سکہ ہوندہ ہے ان وقت جڑے پیسے ہوندے ہیں او دے دے ہیں وہ جڑا کاکا ہے نا جڑے گھر دے اندر کوئی تعلقات ہیں وہ عاشق ہوندہ نہ تا کچھ جائی مگر وہ ہوندے اندر معشوقہ ہے محبوبہ ہے کہ بارو محبوب بیٹھا ہے بارو عاشق بیٹھا ہے قبلہ پیر سے برا سارے کو ایک آنا دیتا مگر وہ جڑا دیوانہ ہے نا وہ کو قبلہ پیر سے برا دو آنے چلی اللہ اکبر کتنے دیتے دو آنے چلیتے ساری توجہ ہوئے پہی دو آنے چلیتے ہون قبلہ پیر سے برا تبولے دے کہ ہم تے وہ دل چ بیٹھا دے میرے خیال دے بھول گئے آنے نال آنا ہے چمڑا ہویا پیسے نال پیسے ہوندے نا کہیں کے میلے چمڑے ہوئے انہاں کہ یہ چمڑا ہویا میرے خیال دے پیر کو پتہ نہیں لگا بیاں سارے کو ایک بیٹا دیندے دے میں کو دو دیتے سا میرے خیال دے پیر بھول گئے تے اے دل وچ بیٹا کریں دے پیر سے بولے دے تا کہنا آپ فرمائے اللہ اکبر پتہ نہیں سمجھ آئی ہے یا کہہ قبلہ پیر سے بولے دے تا کہنا نا کلام تا نہ کریں دے زبان کو حرکت نہ دے دے اتنا ہی بیٹھے فرمائے وجہ چیتونے نا موقع ہوئی جڑا کچھ میں گال دل لچ کی پیر کو پتہ لگ گیا بس ایڈو آدھے دل لچ جڑی گال قبلہ پیر سے بروں کو پتہ لگ گئے بس تھوڑا جہاں خوف تاری تھیا گال دل لچ پیا دے جڑے پیر کو میرے گال دی دل دا اے پتہ لگ گئے بھئی یہ دو آنے دیتے اس پتہ رلے ہوئے جن تاؤ دیتے قبلہ پیر سے برا یہ سوچتے بل پیا دے اگر ایہاں گال ہے تو جڑی گھر دے اندر میرا چکر چل دے پیر کو ہی دے پتہ ہے پیر سے برا اللہ ایک گال دل لچ کی تیس تے اوت پیا دے اے جلے گال قبلہ پیر سے برا دے سامنے دل لچ کی تیس تے پیر سے برا اپنے اشارے نالو کرتے دے ساری تے اب دل لچ پیا دے حل پتے اینگل بھی توس نے بھئی ایک آنا تیدا تے ایک آنا جڑی اندر بیٹھی ہے اوندہ بس ای ہو کچھ کیتے سنا تے پیر سے برا جلے قبلہ پیر سے برا تے پیر سے اندے کچمائن کٹھا اگر پیر اے دساؤ جیڑا کچھ دل لچ بیٹھا کرے نا تاکو پتہ آپ نے فرمایا چوپ کرتے بہے میں مصطفیٰ دا غلام آئی میں آقا کریم دا تابع دار آئی میں سرکار دے دسترخوان تے پلن والا ذلے خار آئی تائیں کہ سمجھے میری ہی محفل دے اندر ایک گستاخ رسول بیٹھے ان دے دل لے چکے پتہ نبی کل علم ہے یا کہنا پتہ نبی کل کے شاید پتہ ہے یا کہنا پتہ نبی دی ذات پاک کل کئی شاید خبر ہے یا کہنا میں انہیں پریت تک اڑسنا چاہنا جیڑا نبی دا غلام قریچے دا مرید ہوئے ان کو تو آنے دل دا پتہ ہے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 سبحان اللہ یہ محفل دا میرے خیال دے میری موجودگی دے اندر پہلی دفعہ نعرہ لگے لبیک دا سبحان ٹھیک ہے توڑا ایک اپنا مزاج ہے توڑا ہاتھ اگر نبی دے نا تو پیارا ہے نا ولی کو کچھا ہی کہا اگر تو کو نبی دے نا پیارا لگ دے نا میں نا ہاتھا کو جھنڈے بناؤ تے جھنڈے بنا دے ایک دفعہ دسو ساکو اپنے جسم نال پیار کہنی ساکو محمد دے اسم نال پیار لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ سبحان اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک
या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत नारे रिसालत माशाअल्लाह मेरे ख्याल दे कुछ महसूस करें तो बैठे हुसैन भाई पीर अपना वक्त अज नारे चलाएंगे असल पहली दफा तो चेक करें पिया वो साल बाद आना ना वल इडू अडू भाणिया दे वधा रहना खुआ दे वधा रहना गलियां महलियां च वधा रहना वल उता तुसा थोड़े थोड़े होंदे वल तो को तंग कहनी नहीं करेंदा हिक इजाद होते तो मोहम्मद दे गुलाम आवा और चाहते तो ये है कि इना को दसना चाहने मोदी को एक बंदे पूछाऊंगा कि तू ये दसा कि पाकिस्तान जड़ा बाबा खादिम रिजवी है उनकी तहरीक के खिलाफ तू क्यों है वहां के साथ में उनके को डर लगदा वहां के मरे ताकत तेरे को बम शम तेरे को शोदे को ना सोटी है ना उदे को अपनी टंगा है ना उदा अपना पैर है ना शोदा टोर सकदे व्हील चेयर दे टुरदा वदे ते कुंदे को केड़ी चीज दा डर लगदे हुआ कि ओए उदे को डर लगदे हुआ कि पलीता दास्ता तई ती कुंदे को केड़ी चीज दा डर लगदे हुआ कि जले नारे मरेंदे बैठे ना एक लफ्ज करने ना लब्बैक जले करने लब्बैक ए तुसा हिंद बाल करने लब्बैक यही हाथ करने वो के जले ए में हाथ कशा छोड़े देन मेरे को ई में पता लग दे ग्रेनेड मेरे दे रहा है ओए अल्लाह दी कसम है तुसा एक दफा नबी सही दे नाम में पाक देते अपने हाथ चाहते ही हो कुछ कुफर दे ईमान च सलसला पैदा करो आरी ना पलीता को डास ले ओए साडे को असला तक काई नहीं पर साडे को पंप तक काई नहीं ओए साडे को वेपन काई नहीं साडे को हथियार काई नहीं ना ही ऐसा करा वेपन ते सहारा कीते ना असला ते सहारा कीते ना माती ताकत ते सहारा कीते अगर सहारा कीते या खुदा दी रहमत ते कीते या आमना दे ला लब्बैक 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 या रसूल अल्लाह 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 लब्बैक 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 या रसूल सुभान अल्लाह याद रखे नबी सिंह दे नाम पाक देते ना जले नाम आवने वाला सब पागल थी वने वाला सब दीवाने थी वने सरे के जादन ना सियाणिया को अल्लाह नहीं मिलदा अल्लाह जड़ा नहीं मिलदे भोले कमले असा ना ये जले शेर वाले दा झंडा आवे वाला सा नहीं चेंदे तीर आवे वाली डरदे हैं वाली नहीं से चेंदे बाल्टी दा झंडा आवे वाली नहीं से सलमान क्या नाम है बल्ले शल्ले वाला आवे दा वाली नहीं से चेंदे पर सही दा ना आवे साडे हाथ रुकदे नहीं वल साडा जिस्म रुकदा नहीं वल साडा जिस्म इयो को जादे वे तेरे विच जड़ा साह है ना ये सारी बरकत आमने दे लाल दी है ई वजह वास्ते कोशिश कीता करो जले सही दा नाम पाक आ वने ना वल सियाने ना बने करो वल भोले ते कमले बन गए करो इकबाल तौआ दे अक्ल को तनकीद से फुर्सत नहीं अक्ल को तनकीद से फुर्सत नहीं इश्क पर आमाल की बुनियाद रख अक्ल अय्यार है 100 भेस बना लेती है इश्क बेचारा ना मुल्ला ना जाहिद ना हकीम हाय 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 सुभान अल्लाह तवल जले सही दा नामे नामी इसमें गरामी आवे बल दीवाने जरूर थी गए करो क्योंकि आका करीम के नामे पाक देते सिर्फ असा दीवाने नहीं से थे अल्लाह दी कसम है तारे मेरे मुस्तफा करीम के प्यारे साबियन जिंदा सैयदी हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु से फरमाइंदे आप फरमाइंदे एक निवारा आजड़ी बकरियां चरेंदा खड़ा है जंगल दे अंदर ते बिघाड़ आया ते बकरी चाह लिया पहले बकरियां बिघाड़ चेंदे हैं पहले बकरियां बिघाड़ चेंदे हैं मैं ढेर सारा अरसा रोडा दे उत्ते गुजारी वदा और गालबन मैं 8 बजे सवेरे निकलदा ते रात को 4 बजे 3 बजे घर पहुंचदा अल्लाह दी कसम है मैं गिद्दड़ डिठे मैं कुत्ते डिठे मगर मैं दो चीज़ां बुलेंदा वदा उड़े लभन में को उड़े बलोचिस्तान दे पहाड़ां च वदन में इदे हाली तक कहनी डिठे एक में को गेज नहीं मिली ते बिया में को बिघाड़ नहीं मिला ते मैं अब्बा जरा तो एक दफा आखा मेरे को बिघाड़ दिखाओ अब्बा जरा फरमाया लक्की रानी लगदी है ते आदन मुंह दे विच पिया होंदे ढक्का 20-25 रुपए लगदे ते उड़ा ही देखा
بل میں اڈے کیوں مو کنجر کو دیکھا بھئی وہ کیڑا ہے بھئی جڑا بکریاں چاوے دے بس وہ ہوندا ایویں ہی جویں گدڑ ہوندے سارے بالاں کو تا کہہ نہیں پتہ بس اون دی تھوڑی جہی دوم وڈی ہوندی سرے کے جنے تھوڑی جہی پوچھ وڈی ہوندی ایندے کول پوچھ کی دانے اوئے بگھاڑا اے تو بکری کیویں چا گنے وہ کہ اصل دے میری ایک مجبوری ہے وہ کہ کہیں وہ کہ یہ میری پوچھ وڈی نہ ہوندی نا میری پوچھ وڈی نہ ہوندی تا میں مینگڑی دے او ڈھیری میں بکری چاہ گی نہ یعنی صرف میری دوم وڈی ہے میری پوچھ وڈی ہے این وجہ واسطے تھوڑی مجبوری ہے میں آنا آجڑی کو پتہ لگ میں اچھا پہلے بکریاں بگھاڑ چیندے ہیں ہن ہن تا کہنا مگر چو وینی ہے ہن کہنا مگر چو وینی ہے بگھاڑ کو پوچھا گیا ہے مرے تو ہی کہنے دے والی بکریاں چوے دین خیر ہے وہاں کہ اصل دے نہ میں ہن بدنام ڈاٹا تھی اوے تو کیویں بدنام تھی وہاں کہ میں جیڑا ہی بند کرا نا میں ہیک دچے نام اللہ اکبر میں جیڑا ہی سفر کرا ہاں جیڑا ہی بند کرا ہاں میں ہیک تچے نہ ہم اللہ دی قسم ہے جگن دے دو لتاں نے بگھاڑ میرے تو وڈے ہیں نہ اے تا ایڑ والا ہی بدل اللہ اکبر خیال کرا ہے چوراں دے دیوے کڈاہنی وے بلدے کڈاہنی وے بلدے کڈاہنی وے بلدے اے یاد رکھا ہے جنہ جنہ اے شعبہ اختیار کیتے وے ذلیل تھے وے رسوا تھے وے دنیا چی بدنام تھے آخرت چویں ذلیل و خوار تھی سن آج بھی اگر پیٹ کو پالنا چاہندے وے میرے رب دی پاک بارگاہ جو جھوک کے اندے کو رزق منگو چاہ میرے رب کریم دی ذات پاک دا وعدہ ہی دے رب دی ذات پاک فرمائے ایک دفعہ میرے پاک دروازے تے مانگ وَيَرْزُقُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَنْ يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا ایک دفعہ میرا سوالی بان تے کو ریس کو اڈو ریساں جی تو تیرا وہم گمان ہی کہنا حسن اللہ اکبر صحابہ کرام نے سرکار دی پاک بارگاہ چار جدا ریس کے اضافہ کرنا ہوئے وظیفہ دسو توجہ سرکار دی آتے پاک نے فرمایا بے دا مال دے کے فخر تکبر حسد نہ کرا ہے رشک کرا ہے صحابہ نے ہر جدا یا رسول اللہ کی میں فرمایا کہیں دا مال دے کے اے نہ کھائے کیوں دیتس ای نہ کھائے ایاں کھائے اللہ کو دیتا ہی اندے نصیب کر میں تیرا بندہ ہاں اپنے خزانے جو میں کو درے رب بے نیادی ذات پاک فرمایا جلے اپنی زبانی چکی ہو کچھ آگ سے نہ بس گھر رچ مانتے سام مسبب الاسباب ذات ہاں سویرے تے کو ریز کو اڈو ریساں جی تو تیرا گمان ہی کہنا اللہ اکبر کوشش کیتا کرو کوشش اور میں تا مولویاں کو یاد ہونا میں اپنے شعبے تو عادت شعبہ تا سونا ہے میں اپنے مولویاں کو یاد ہونا کہیں دے دو پروگرام دیکھتے سڑے نہ کرو اللہ کو منگے کرو اللہ اکبر اینا کرو اے ماشاءاللہ سارے طلباء بیٹھے ہیں فضلاء بیٹھے ہیں متعلمین بیٹھے ہیں اور سارے تلامذہ بیٹھے ہیں شاگرد موجود ہیں اور اتھا طلباء سٹوڈنٹ حضرات موجود ہیں انہاں دی خدمت عرض کرے سا تسا علم پڑھو مگر اے دل لالچ نہ رکھا ہے میں بڑا مولوی بن وے سوال 40,000 چ وکساں یہ ساری چیزاں تھیں پئی راسی ہاں جنہاں پیسے نال تقریراں کیتے نا جنہاں دی قبراں دے نشان نہیں ملدے انہاں دی قبراں دے نشان نہیں ملدے ایک دفعہ والا کہا انہاں دی قبراں دے نشان نہیں ملدے جنہاں رب رسول دی رضا واسطے دین دی خدمت کیتے وے ملتان دی سرزمین دے تے حافظ جمال دا روزہ ہی چمکدا پے لجپال کاظمی دا روزہ ہی چمکدا پے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری فیضان حضور غزالی زمان فیضان حضور غزالی زمان ایک دفعہ والا کہا ابو کہا جاری رہے گا فیضان حضور غزالی زمان جاری رہے گا ایک دفعہ والا کو فیضان حضور غزالی زمان جاری رہے گا ہاں ایک جماعت اہل سنت کو اعزاز ہے کہ رب دی ذات پاک نے ساکو کاظمی لجپال کریم برگی قیادت دیتی ہے اور اتنی بڑی قیادت کے اندر ایک جامعہ بھی چلتا پہ اور ان قریب جماعت اہل سنت واسطے ایک بہت بڑی خوشخبری ہے کہ اللہ کریم دی ذات پاک ان قریب ساکو ایک یونیورسٹی دے والا ہے اور عظیم یونیورسٹی انشاءاللہ جلے صرف تسا اون بلڈنگ دی زیارت کرے سو تسا آکھ دے سو اسا ملتان وچ کہیں نہیں سے ودے اسا مصر وچ آئے ودے انشاءاللہ اور فخر کیتا کرو جلے اپنے علمی کارنامے کو ڈیٹا کرو اپنے علماء کو ڈیٹا کرو اپنے اساتذہ کو ڈیٹا کرو فخر کیتا کرو اور اللہ دی پاک بارگاہ شکرانہ ادا کیتا کرو کہ رب دی ذات پاک نے ساکو ایو جے سونے جوان عطا کیتے کاظمی لجپال کریم وچوں آپ دے 6 صاحبزادگان ہیں بڑے سایاں وچوں تے میں جڑی بات عرض کرنا چاہنا حضور سید
حامد سعید کاظمی لجپال سائیں آپ سونے ڈاڑھے سبحان اللہ میں سونا آکے چاہتا طبیعت خراب نہیں تھی گئی اللہ اکبر آدھے نا ہر بندے کو اپنا پیر سونا لگ دے ایویں نا ہر بندے کو اپنی جھوپڑی سونی لگ دی ہے تمال میرے خیال ہے ساکوئی دا پیر سونا لگ دا ہو سی نا سونے پیروں میں جہان دے اندر جتنے پیرن سارے سونے ہیں پر رگڑ دے پیمن والے نہ ہوئے نا رگڑ دے پیمن والے نہ ہوئے نا بس علم پڑھا دے پیمامن چاہ دے وال سونے لگ دے آپ کو اساں دعوت کی تو سے وال آپ تشریف گینا ہے وہ جلے تشریف گینتے آئے نا تے وال آپ اردو بولے نا سریکی تکینی بولے نا تے میں مولوی وال محلے چی ودراما سریکی بولے نا شہر چی ونیا سریکی بولے نا والا کوئی میں کو اکثر شہر والے سدن وال میں کہنی ویندا میں ٹائم دیندا ہی کہیں کاکے پوچھتے ہیں سارے کو شہر چ کیویں میں کہ تساں ہوندے وے اردو بولنا رے میں گھتو سریکی تے والو بالکل کھٹی ٹیٹ سریکی بولے نا والا کوئی پسند نہیں کریندا میں کو لاہور سڈونے چا دے وال بڑے سارے پیران وزیری ہیں تے والو انہاں دے مرید تو طرح دے اندے وال آئے جو سے تقریر میں کیتی چاہیے 2-4 منٹ والا کہ تو ڈیا میں وال میں گیوں دے وال میں کو دن اردو بولے میں آ کے کرایہ گھنو چ میں والی تھوں واپس میں کو دن او کہ میں کہ جلے میں کو آندی نہیں میں کی بولوں میں کو دن چلو کچھ لفظ دا بولے میں کہ وہ ڈوڈر کام بن موانا او بول سکنا او بول آکھو تو میں بھی 5 منٹ سرائکی بولے تھا جڑے سمجھ نہ آوے وال میں کہ میں کو ضروری سرنا بس میں کو دن چلو میں کو سمجھ آسی تو سنا سہی تو میں کوشش کرے نا بھائی اپنی بولی کو میں زیادہ ترجیح دینا سریکی سونی بولی ہے اردو سبحان اللہ پنجابی سبحان اللہ فارسی سبحان اللہ عربی طول اوہیں سبحان اللہ سارے نبی دی بولی جو ہے اللہ دی ذات پاک فرمائے وما ارسلنا من رسول الا بلسان قومه لیبین لهم تو سان جتنی بولیاں بولیں دے نا مایوس نہ تھے کرو میرا محمد کوئی ایک بولی دا نبی ہے جہان جتنی بولیاں بولن والے ہیں میرا محمد ہر دا نبی ہاں تو سان جیر ہی بولی بولو سبحان اللہ مگر بولی بولو میرے محمد دے محبت دی ہاں سرکار دی محبت ہے جی بولی بولے دے کھڑے ہوئے خدا ہی پسند کرے سی چلو بھائی اللہ اکبر میں کیا عرض کرے نہ پیا ہوں ہمیں سنیورا اردو اچ بولے وہ وال جلے اردو اچ بولے والا سا مقتدیاں کو پوچھا تقریر دی چاس آئی وہ جڑے بڈھے بڈھے آنا انہاں میں کوئی گال کی دے انہاں کہنے دے بعد پیر کو نہیں سرن امیں کے ساڈا وزیر ہے ایسا کو تھوڑی پھوٹ ہے ساڈا وزیر ہے سونا پیر کیڑا سونا سونا پیر ہے اساں 3-4 مہینے بعد مسن ٹائم کی دے تو سا دے کہندا بعد پیر کو نہیں سرنا میں کہ ایڈا ہی جے تساں بوغ رکھ دے آوے تے تھا ہوندا اچھا اساں ول مالش کو شروع تھی وینے نا بھئی ایڈے تساں سڑ دے آوے سارے پیراں نال وڈا ساواں جیسا کہ بے کو سدوا یا میلاد ہی نہ کروا ایک بڈھڑ بیٹھا ہوں آکے وہ پیر ابال ہنا دی پہلے گال دا سن میں کہ کیا میں کو پیا دے تساں جو ایڈے ایڈے سونے سونے پیراں کو سڈے بندہ انہاں کو دیکھے یا تقریر سنے ہائے تساں چس کہنی ویکھی تھی یار آدھے بندہ انہاں کو دیکھے یا انہاں دی تقریر سنے میں ڈاڈے دی جلے گال سنی میں کہ دادا گال سمجھ نہیں پیا دے میں کو پیا دے اللہ صحیح جو ایڈا سونا بنائے بندہ اڈو ڈے دے تقریر نہیں سن سکتا بندہ تقریر سن دے تا بندہ چہرہ نہیں دیکھ سکتا بندہ ای ہو جہاں کو دیکھے یا تقریر سنے میں کہ کیا کرا آخا لگا جی اگر ای ہو جہاں کو سڑنا ہی ہو میں نا ایویں چپ کرتے کرسی دے بلہایا جا چلو دیکھے رہو ساکوئی دا پتہ لگے 1400 سال دے بعد بڑی توجہ کہیں نہیں 1400 سال دے بعد جیڑے میرے محمد دی آل اتنی سونی ہے خود محمد دا لال کتنا سونا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری فیضان حضور غزالی زمان فیضان حضور غزالی زمان فیضان حضور غزالی زمان نعرہ رسالت اور میں لمحہ فکریہ جہاد دی خدمت چارج کرنا چاہنا اے تساں بڑیاں بڑیاں محفلاں نے نعتاں دے اوتے اپنے پیسے خرچ کرن دے وے نعت خانہ کو سڑیں دے وے داڑھی مننے نعت خانہ کو سڑیں دے وے سٹپڑیاں نعت خانہ کو سڑیں دے وے جنہاں کو چھواں کلمہ نہیں آندا ایمان دیا شرطیں پوری نہیں آندیاں جڑے پیتے آندن مک مکا کرتے آندن انہاں کو پیسے دو تواڈے مربے گھنسن تواڈے پیسے نال گاڑیاں گھنسن تواڈے پیسے نال کوٹھے تے بنگلے گھنسن اگر تساں دین واسطے با وفا لوگ ہیوے
اور دیندار لوگ بننا چاہتے ہیں اپنے ادارے وچ علامہ قاسمی لجپال کریم دی یونیورسٹی پہ یہ بن دی بن کے چپ کرتے لفافے وچ بند کرتے پیسے اڑائی دیتی ہو اے نات خان کو 5000 گھٹ دے سو ساری زندگی پورے مظفر گڑھ دا گلا کرے سی اگر تو سب بند لفافے وچ بن تے قاسمی لجپال دے قدمیں وچ رکھ دے سو جب تک انہاں ادارے وچ حافظ تے عالم نکلتے راسن علم قیامت تک جاری راسی تو کو مرن تک ثواب بھی ملتا راسی درجے بلند تھیندے راسی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، استانہ عالیہ کاظمی شریف. ستے تے وال اٹھی پہ خلیفے کو فرمایا یوشا صحیح انہاں کے جی سے فرمایا گنجلوں میں بیٹھا تو سا یار انہاں کے اگن جلو انہاں کے چلو جلو والا اگن ٹور پہ والا اگن تک گئے تھے والا آفر میں بھوک لگی ہے چلو اسر والے روٹی کھا گئے نا اور رومال کھلو نے روٹی بیچ ود دیا رومال دبارو ہائی بیچ بھاگی کہنا بیچ بھاجی کہنا ہے 9:30 بجے میں بھاجی دے نہ کھڑا گنا منہ دے کنٹرول آپ رکھا ہے منہ دے کنٹرول آپ رکھا ہے این ٹائم دیتے جلے بندہ نہ گھن دے تو میرے خیال دے کچھ نہ کچھ قطرات بہر تشریف جنہ میں تو تسا او بالکل کنٹرول آپ رکھا ہے بس ہی میں تھوڑی ہے دیر ہے انشاءاللہ تھوڑی سنت زندہ تھی ویسے اور وال تسا کاٹ ہم دی سنت کو زندہ کر چھوڑا ہے آپ نے فرمایا اوئے جی انہاں کہ جب تائیں بھاجی کھاونی آئی تو وہ روٹی کھاویں آ جا تو آگے وہ سون ہاں تو آپ کو ڈسنا میں بھول گیا ہائے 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 تو آپ کو ڈسنا میں بھول گیا انہاں کہ کیا آپ فرماؤ جتنا درخت تلے ستے نہ آوے درخت تلے ستے نہ آوے انہاں کہ جی آپ نے فرماؤ او اتھائیں او جڑی بھاجی آئی نا ہائے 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 سبحان اللہ وہ جڑی بھاجی آئی نا او سائیاں تساں دا پیاوے ستے ہیں میں بھی ہم جاگ دا او جو ایویں بھاجی دے بیرے جڑے ہن مچھلی دے بیرے او جو ایویں اڈن دے پانی وچ بہہ گئے آپ نے فرمایا پانی وچ بہہ گئے انہاں کہ جی آپ نے فرمایا وہ سونا اوہا دا جائے جتا بندہ رہندے دا چاہی جتا بندہ رہنے ہوا کہ او کیڑا بندہ ہے جتا پکی ہوئی بھنی ہوئی مچھی ایک دفعہ بندہ کھاتی بیٹھا ہوئے تے اوہا زندہ کی دے پانی ہے بھر ونے آپ فرمایا ذات خدا بندی نے اون دی نشانی حدثی ہے فتخذ سبیلہ فی البحر سارا او جتا مردہ شے جی پوسی میرا بندہ وہاں کے ہون کیا کرا فرمایا جون اڑے جلو وہاں کے ہون کی میں کروں آپ فرمایا سونا گالے ہے بندہ پیر زمین ہوتے رکھے ہوں دا کھورا لگ دے تے مچھی پانی اچ ودی میں بھلا ہوں دا پتہ لگ دے یہ تلاں بلے شو دے اوکھے پکڑے دے میں جڈن دا آمن لگا تلاں بلی مچھی ایک دفعہ میں چکی چاچے یوسف دے پاس ہے بل میں وہ بندہ ہی گلیں دا ودا بھئی ایک دفعہ مل لے دا تھا اسب بندے اسب پیر بندے گلینے ودے رہنے چلو بھائی ملے میں والوں نے کوئی ایک دو چار مچھیں دا نا جدا میرے کو پوچھو نے میں کہتے ہیں پیر تو تقریر نہ کرے نے مچھی دا کام ہی کرے نے میں آ کے والی جڑے پیر انہوں سارے کام کرے دے رہنے چلو بھائی او انہاں کا اتھائی تر گئی آپ فرماؤ انہیں پانی اچ بڑھ گئی انہاں کے جی آپ نے فرمایا جو اوہا جائے انہاں کے ہن کیا پتہ ہو جا کے ہائے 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 کیا پتہ ہو کیڑی پانی چو نکل گئی ہے آپ نے فرمایا نا اے نہیں تھی سکدا ونجے ولی دے آستان دے پیرا دے نشان نہ لگے حضرت سیدی موسیٰ علیہ السلام نبی ہیں حضرت یوشع سے نبی ہیں آپ واپس آئے وہ جی میں واپس آئے پیرا دے نشان دا کہنا پر جدے مچھی پانی ویچ تر دے گئی وہ نشان پہ ہیں نشان کی میں پہ ہیں قرآن دے سارابا سبحان اللہ عالم بیٹھیں میں عالم دی توجہ حاصل کرنا چاہنا طالب علم بیٹھیں عالم بیٹھیں پڑھانا والے بیٹھیں اور مدرسے دے اندر دل لامان والے بیٹھیں انہاں دی خدمت ہے اے مستقبل دے روشن ستارے یہ سٹیجن دوتے یہ کھڑ سن اسد وال چلے ویسوں یہ کھڑ سن بل یہ آسن بل تو کو دین اسلام یہ سکھے سن آپ نے فرمایا جتوں مچھی گئی ہے نا وہ سرنگ بن گئی ہے وہ کیا بن گئی ہے سرنگ بن گئی ہے وہ سرنگ بن گئی ہے موسیٰ علیہ السلام جلے پہنچے نا وہ اپنی ڈٹھا تلوا پانی تلے ایڈو والا پانی ادے اتلا پانی ادے وچ میں غار بنی پئی ہے غار یا دن سرنگ یا دے ایویں غار جو بنی پئی ہے آپ ایویں پانی دے وچ چلے گئے
چلتے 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 ون پہنچے جاد تے ریت دا بڑا سارا ٹبا ہے آپ جلے ریت دے ٹبے دے گیا ایک جوان ستا پیا کپڑا منہ دے پاتی پیا آپ فرمایا السلام علیکم یا عبدی وہاں کے وعلیکم السلام یا موسیٰ کلیم اللہ میں کو آکے السلام علیکم اللہ سیدہ بندہ کیا حال ہے وہ آدھے وعلیکم السلام موسیٰ کلیم اللہ فرمائی دا میرا نو ہی ہونا دے میں پہلی دفعہ ہی دے کل پہنچا تھا یہ میرا نا کی میں جان دے آئے ہائے آپ نے فرمایا وہ اتنی کو کی میں پتا میرا نا تھا آپ فرمایا جڑا بھیجے نا بیٹے دسیں دا ہی بیٹے آپ نے فرمایا اچھا واقعی پتہ لگ گیا بھی تیرے کل علم ہے آپ نے فرمایا حضور میرے کل کی ہے خیر دے آپ فرمایا تیرے کل آیا جڑا کچھ تیرے کل ہے میں گھنن آیا آئے ہائے جڑا کچھ تیرے کل ہے میں گھنن آیا ایک دفعہ والا کہا جا جڑا کچھ تیرے کل ہے میں گھنن آیا آئے کون نبی ہائے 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 ایک کون آئی ولی آئے کون نبی آئے کہندے کولن ولی نبی این ولی کولو میں ایک اشارہ دیونا چاہنا تاریاں دی توجہ دیکھنا چاہنا تے ساریاں کو چیک ہی کرنا چاہنا تے وال چیک کرتے تے وال گال مکاتے تے وال مدینے رلے جلدے ہیں وال ایک گال کرتے وال عرض کرنا چاہنا نبی این ولی کولو تے ولی حضرت سیدنا خضر علیہ السلام ہیں آپ ٹرن ولی واسطے اللہ صحیح ٹورے رب بھیجے رب فرمائے کہ اگر گرنا چاہنے تو وال ان ولی کولو بین میں تارے کل پوچھنا چاہنا موسیٰ سیاں من ولی دے رب دا قرآن دی نس تو ثابت ہے اگر سنی پیا ونیا ولی دے اتنا فتوہ کیوں حرکت چھاوے دے ہر بندہ اپنی زبان نال آکھنے دے ایک کاکا اگر ولی واسطے سفر کرنا چاہنے تیرا سفر بیکار تھی ویسی تیرا ٹورنا بیکار تھی ویسی تیرا سفر حرام تھی ویسی میں کہ حرام نہیں تھی دا آکھن کا سفر کرو ترائے مسجدان دے سفر کرو ایک مسجد حرام دا سفر کرو یا مسجد اقصا دا سفر کرو یا مسجد نبی دا سفر کرو اگر کوئی شخص ترائے علاوہ سفر کرے سی ان دا سفر حرام ہے ترائے سفر کرائے مسجد حرام دا مسجد نبوی دا مسجد اقصا دا ابن تیمیہ آخری تاہی سارے علماء فرماتا ہے تا آخری تے جواب سارے کل سن ہوا کہ کیا آپ نے فرمایا تو آدھے غیر واسطے جڑا سفر کرے سی حرام ہے وہ کہ حرام ہے وہ کہ 70,000 فرشتہ آسمان دو زمین دے رہاں دے مسجد دی نیت واسطے آندے یا محمد دی دربار دی نیت واسطے آندے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی چلو تو سب کیڑی ارادے نہ لائے رہے میلاد سارے بولو ارادہ یہ ہے نا لنگری ارادہ ہے صدقہ میلاد دا کھا گنسو جی اگر کوئی ایہو ارادہ کر دینا لنگر کھاؤن میں دا پیاں بلکہ کو صرف لنگر مل سی حدیث قرآن دا ثواب کہنا مل سی جڑا آدھے نا میں میلاد سنن آیا وہ کو ڈھیر ساریاں چیزاں مل سے وہ کو ڈھیر ساریاں چیزاں قرآن سنن دا ثواب مل سی ہن پہلے قرآن سنن دیتے ایک فضیلت سنا وچ والا گھنٹور پواں نبی سے فرمایا جڑا قرآن پڑھدا کھڑا ہوندے نا کو سنت دا ثواب دیندا ہے جڑا سندا بیٹھا ہوندا ہے کو فرض دا ثواب سبحان اللہ سنت نبی دی ہے تے فرض خدا دا ہے اچھا مولوی پڑھدا کھڑے قرآن زور میں لائی کھڑا پڑھدا میں کھڑا پسینہ شسینہ ہی میں کو آیا کھڑے پسینہ میں کو آیا کھڑے تے پسینہ سکن تو پہلے مزدوری دیتی کرو میں ایک جات تے تقریر کی تھی میں کہ وائے اور جنیاں چونیاں تو یہ جند کو ودیا روندیاں پیسے دی وائے والا سارے دیہات وچ لگ دے پھٹی کپاہا تو والو یاٹے نا والو زری 5-6 سال بعد لینا نا ول میں نو کہا وائے میں کہ چونیاں تو یہ جند کو ودیا روندیاں میں وی آکھ دے چلا آیا تے والو جڑا مسجد دا امام میں والو کچھ گھنٹے بعد فون کیتا میں پیا دے اج تو ول تقریر کرنے آیا میں کہ جی انہیں وال میں اتھاؤں دا مولوی بولے نہ پیا والا سامان بھی لالچی تھی نہیں ہے نا میں وال دریا کا جی استاد جی میں کہ شاید بے پروگرام دی بوک آ گئی ایسا خوش تھی میں نے ہے نا ہاں اچھا تے میں کہ جی استاد جی دسو میں پیادے وہ تقریر اج نہیں کر رہا ہے میں کہ جی میں پیادے میں تیرا واقف ہاں میں کہ استاد جی میں پہلی دفعہ تیرا زیارت کی دے تیرے چاکے جی پہلی دفعہ گیا میں پیادے تائیں جو آکھے بھئی
چوڑیوں کو پیسہ دیوا ہے بھلا میں تے کو آکھے میں کہ تو سنہ میں کو کہیں نہیں آکھا میں پیادن میں نے بردار دے رے دے آئے بیٹھا ہاں وہ میں کو پکڑی بیٹھے ہوا دے میری علی گال پیر کو تائیں کی تھی میرے اچھا ایو شکر ہے کہ لالا فیاد ہے مولوی فیاد کہنے جی اگر ایک مسجد دا امام ہوندا اے مسجد چو مڈی چاہ گیا ہاں این شودے دا بسترہ گول آئی اے وال شودہ اڑا ہی ونیا جیڈو دا مولوی آیا کھڑے اے وال شوجہ باد تے مائیں وال اومے شوجہ باد وال اے آکھیا مائیں تے کو سڑوینا کھڑا ہاں وال اے گال ہے کاکا صدی میں بالکل ریایت شاید کیا نہیں کرنا میں ریایت کی نہیں کرنا میں پیدے گئنے آنا یہ دا نات خان دے جڑا شودہ اتھا کیا کرنے گڑی نہ جنہیں میں کو ٹورو بھئی مرے تے کو سرنیل بڑی کھڑی مرے سٹیج دے آپ چڑھیں گھنٹہ آپ کھا دیں گڑی تو آپ لتیں ڈرائیونگ کر دے آپ آئیں ہون ٹور نہیں سکتا لتا موگ گئی متعلم بیٹھن پڑھانا لے بیٹھن شودے تانگے پاسن اسا ایک مسجد ایمان کے خدمت کرے سوں 15 سال 18 سال وائن پڑھن مسجد ایمان کے امام بڑھن امام بڑھتے جلے کھڑچن مہینے بعد تو 7,000 دے سو تو اسلام سیدنا چکرے انہا کو دیندے مہینے بعد 7,000 انہا مشینہ کو دیندے 70,000 تو سا کہ عاشق رسولی بے وہ بھی سلائے کیا کہنا مرشد اچھا یہ جڑا 7,000 ہے یوسف آ بیٹھیں یہ جڑا 7,000 ہے ایک نماز دائے یا مہینے دائے تیری دو رہا اونچا سونا مہینے دے نمارہ کتی ہیں 3 ایک نمار دا چوکھا بڑھ دی 200 اے کریم ملواون کے شادی ماتی ہائی تے والوں کے تیری سیٹنگ کروائیاں میں تیری کریم شریم بگا شگا پوٹر ملوائیاں میں بال چال سیدھے کروائیاں آیا آدھا گھنٹہ مشین تتی چلا دے ہیئر ڈریسر کارتے دے بھاپا جلے آئے اوکو چوکے دے آئے بال سیٹنگ رنگ چنگی کرائے تے تیری پوٹر شوٹر ہی لوائی آئے تیری بال دی سیدھے کروائی آئے تیری تتی مشین لوائی آئے ٹھڈی مشین جو تھی آئے دے بگا شگائی تھی آئے اوکو چوکے دے آئے ایک شیو دے 1200 ان کو والا دی سیٹنگ دا دے آئے 1200 امام صاحب جے دے پچھو نماز کھڑا پڑھ دے اوکو پیا دیں دے پوری 24 گھنٹے دا 233 روپے اے نئی کو لگیا گزرے اے شو دے 15-18 سال پڑھ دے ابے کو آکسن ابیا نایا دا کام سکھاویا چلو بھی یہی کو جنا ایک شیف دا 1200-1400 دا ملیا تائیں ساکو 18 سال ساری زندگی برباد کی تھی ساکو 233 روپے دینے 35 کوئی نہیں دے دا اے نایا تو گئے گزرے نے کمیاں تو گئے گزرے نے دے گا جا چاڑ ہوتا 80 چا چڑھیں دے وے امام کو تنخواہ نہ دے ہوتا 2 مہینے دینی وے دیں دے عاشق رسولی وے گلیو اے سجی کھڑی ہے پتہ لگ دے مکھونی سٹو ان دے نال جڑا کاکھ لگ سی ان دی روشنی چو پتہ لاگوے سی امام صاحب ان دا جڑا کوٹھا ہے بارش اجان لئیے آن دی ودیاں دی آئیں دا دھارا پہلے ترندہ کھڑا واہ عاشق رسولہ جڑا امام دا کمرہ مسجد دے نال لوٹے ہی اڑائی صفائی اڑائی ٹوٹیاں اڑائی میت علی پھٹائی اڑائی میت علی کھاٹی اڑائی مچھری اڑائی امام اڑائی
چاچے چیئرمین کو کرسی دے تو سنبھلائے، چاچے ایمپیاں کو کرسی دے تو سنبھلائے، چاچے ایمنیا کو کرسی دے تو سنبھلائے، جڑا ممبر دے کھڑے لا وارسا کہیں نہیں وے، اے جڑا این وقت مسلح تے کھڑے ہی کو آمنہ دے لال آپ کھڑا ہے۔ اپنے امامت عزت کرو ہے، امامت بغیر کاکھ کہیں نہیں وے، کشا کہیں نہیں وے، کوچ کہیں نہیں وے۔ یہ امام بال سارے جمپو وے آزان دے سن، بال وڈا تھی ونی اللہ بے کو رکھتے تھے بناس تک یہ پڑھے سن، شادی تھی کو ونی نکاح یہ پڑھے سن، رک سک تھی کو ونی سلوات پھوکا یہ رکھ سن، خدا نہ کرے فوت تھی ونی جنازے یہ پڑھے سن، کول یہ پڑھے سن، قبر دی منزل تک لہمنا لے یہ ہو سن، سورۃ ملک پڑھنا لے یہ ہو سن، 40ویں تے ختم پڑھنا لے یہ ہو سن، برینے تے ختم پڑھنا لے یہ ہو سن۔ نات خان دا کردار کے تھے بدے گلا ہے مجھ کو یا رب خدا بندان مکتب سے، شاہین سبق دے رہے ہیں خاک بازی کا۔ اگر عاشق رسول سچے بڑھنا چاہتے ہوئے اپنے مدارس آباد کرو، اپنی مسجد آباد کرو، اسا مولویاں کچھ کہہ نہیں وے تے نات خانہ جی کچھ کہہ نہیں وے۔ اور میں تربیت کر کے ہلال فیاض کوئی تو تک گھین دے آیا، مغرب تو رکھتے عشاء تک 9 بجے تک والی کاکے لگے رہی ہیں، میں چپ کر دے بیٹھا رہا، میں کو پتہ آئی بددہ کرے نہ ہے چھاٹیاں ہولے ہولے چھٹی سے تو صحیح ہوئی، میں کو زمانہ یاد ہے جنہاں میں کو اتھا بلھایا ہوئے ہوں تو میں منہ این کی تکھڑا ہوں، میرے تو سارے منہ این کی تکھڑا ہوئے، میں کل ہم منہ این کی تکھڑا جڑا 17 منٹ پڑھا میرے ہاتھ ہوتے اجے کاتیاں کھڑی ہیں، جڑا 2.5 گھنٹے میں کو پڑھایا ہوئے وہ میں کو یاد ہے، میں کو کشا کا نہیں بھولی، میں کو پورا یاد ہے، میں 15 منٹ کیا پڑھا 17 منٹ کیا پڑھا 2.5 گھنٹے کیا پڑھا بال جلے میں بال کیا پڑھا، آج جڑا کوئی پردہ کھڑا ہوئی میں کو پتہ ہے۔ مگر میں جناب دی خدمت جیو کچھ عرض کرنا چاہنا، اگر دین نال مخلص تھیونا چاہتے ہوئے نا میرے محمد مصطفیٰ کریم دے دین دے عالمہ دی عزت کرو۔ سرکار دی ذات پاک فرمینے جڑے سیدن میں محمد دی کانڈی چو نکلے، جڑے عالمن میں محمد دے سینے بھی چو نکلے ہوئے۔ نہ آقا دیات پاک دا پاک فرمانے، سرکار دیات پاک ارشاد فرمانے خیرکم من تعلم القرآن وعلمہ، آقا دیات پاک فرمانے سب تو بہترین بندہ ہی ہوئی وے جرا قرآن پڑھے صحیح، قرآن پڑھاوے صحیح۔ کوشش کرو اپنے بالاں کو ظاہری علم پڑھیں دے پہ باطنی علم قرآن دا علم پڑھاؤ۔ اللہ دی قسم ہے سارے بال 16-14 پڑھی بدن، پھر مر ونے خدا دی قسم ہے انہاں کو آیت الکرسی نہیں آدی، انہاں کو سورۃ فاتحہ نہیں آدی، جنازے دا ڈا نہیں آدھا، طریقہ نہیں آدھا، جنازے دی دعائیں نہیں آدیاں۔ کس واسطے اللہ کو منگا سے ہی دی واسطے نہ منگا سے، آج بے مال بھی کھڑتے دعا کھڑے منگ دن، پتے انہاں کو فیساں پوریا نہ رہوں، پتے اپنے واسطے بخشش دی دعائیں کھڑے منگ دیوں میں، پتے ساں میں خواہ مخواہ دے بیٹے ہوں۔ آج کوشش کرو اگر تسا اپنی اک ٹھارنا چاہتے ہوئے اپنے بالا دی تربیت سونی کرو، اگر اپنی قبر ٹھارنا چاہتے ہوئے اپنے بالا کو محمد دے دین دا عالم بنا چھوڑو۔ آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اصل دے ربیع الاول شریف دے وچ پروگرام آگے این وجہ واسطے مصروفیات ڈاٹیاں ہیں، اور اجے میں دو جادتے حاضریاں ڈیونی ہیں کہ لالے دی محبت کچھ این طریقے نہ لائی کہ کوشش ایو کچھ کرنے ہیں کہ جڑا وقت ہوئے وقت بندہ پورا دے ویچا، اور انشاءاللہ چاچو جیران دن آندے سالی وال محفل ہو سی، اساں ہو سو پتہ نہ ہو سی، پر محفل ہو سی، شالا کرے تسا جیندے رہو، شالا کرے تسا وستے رہو، شالا کرے تسا آباد رہو۔ اللہم آنس وحشتنا فی قبری، اللہم ارحمنا بالقرآن العظیم واجعلہ لنا اماما ونورا وہدا ورحمہ، اللہم ذکرنا منہ ما نسیت وعلمنا منہ ما جہل وارزقنا تلاوتہ وانا اللیل وانا النہار واجعلہ لنا حجتا یا رب العالمین۔ اللہ انہاں جھوکاں کو رنگ لاؤ، اللہ انہاں ویڑیاں کو آباد فرماؤ۔ کاکی اوراں دے نال آپ دے رفقا، آپ دے برادران، آپ دے تمام خاندان دے لوگ بڑی محبت کریں دیں، محفل دا انعقاد کریں دیں، اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرماؤ، سرکار دی سچی سچی غلامی نصیب فرماؤ، آقا کریم دی تابعداری نصیب فرماؤ۔ اللہ سے جتنے آبابی محفل دے اندر جتھو تشریف گھنتے ہیں قدم قدم تے نیکیاں عطا فرماؤ، 5 وقت دا نمازی بناؤ، حلال دا لقمہ نصیب فرماؤ، حرام دے لقمے تو محفوظ فرماؤ، ساڈیاں ماواں بہناں بیٹیاں دے پردے دی حفاظت فرماؤ، ساڈا مال بارو کھڑا رہندے چوریاں گاریاں تو محفوظ فرماؤ، جڑے گھر تو ساڈے کاکے باہر گئے ودن اپنی حفظ و امان وچ رکھو۔ روڈ بڑے گندے تھے پن، بڑے ٹریفک
زیادہ تھی گئی ہے سارے لالے نوجوان ڈھسریا گڈیاں تیز چلے نن ہر دی جان دی خیر فرماؤ ہر دے مال دی خیر فرماؤ سارے لالے بارڈراں دے پارا کھڑے دین اپنی حفظ و امان وچ رکھو سارے لالے چوکا وچ کھڑے ساری حفاظت واسطے اپنی حفظ و امان وچ رکھو تاکہ رزق روزی دکھاتے ڈرائیونگ ودے کرے اللہ قدم قدم تے حفاظت فرماؤ فصلاں تیار تھینیاں پین برکت چپاؤ ساریاں ہڈیاں برکت چپاؤ اللہ سے سارے کاروبار برکت چپاؤ اللہ سے سکو مکہ ہی دکھاؤ سکو مدینہ ہی دکھاؤ سکو حج بیت اللہ دی سعادت نصیب فرماؤ اللہ سے سارے بالاں کو نیک بناؤ سارے بالاں کو حافظ تے عالم تے نبی دا سچا غلام بناؤ آقا کریم دا تابعدار چا بناؤ آقا کریم دی ذات پاک دی سیرت طیبہ دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرماؤ جنہ دے والدین چلے گئے بخشش فرماؤ جنہ دے جیندے ہیں خدمت دی توفیق دو لاڈ دی توفیق دو محبت دی توفیق دو اللہ سیاں اپنے محبوب دی زلف پاک دا صدقہ سارے ملک پاکستان کو امن دا گہوارہ بناؤ دہشت گردی دی لعنت تو محفوظ فرماؤ دہشت گردوں کو نیست و نابود فرماؤ اللہ سیاں اساں این ٹکڑے چرانے ہیں جڑے ٹکڑے دوتے نظری میرے محمد دیئے جڑے ٹکڑے دوتے نگاہی میرے مصطفیٰ دیئے یہ ٹکڑا آبادی سائیں دے نا نالے شاءاللہ کریں این ٹکڑے وچ یا قرآن علا نظام ہوئے یا محمد دے فرمان علا نظام ہوئے اللہ سیاں آقا کریم دی ذات پاک دے پاک نام نال محبت دی توفیق عطا فرماؤ جو بے اولاد نیک اولاد دو جنہ کو اولاد دیتی وے بخش دو اللہ جنہ کو اولاد دیتی وے نیک بناؤ انہاں کو علم نافع عطا فرماؤ او علم دو جن دے وچ دنیا چی فائدہ ہوئے آخرت چی فائدہ ہوئے سارے محمد فیاض میاں اور مجھاری اچ ودے راندن اللہ دکھاں تو سکھ عطا فرماؤ غمہ تو خوشیاں عطا فرماؤ مشکلات تو آسانیاں پیدا چا فرماؤ اللہ جیڑے کئی دکھ کے جن سکھ چا دیو خاص کر دعا منگو اللہ کئی پیو ماں کو اولاد دا دکھ نہ دے کئی پیو ماں کو اولاد دا دکھ نہ دے دلو دعا منگو کئی پیو ماں کو اللہ دھی دا دکھی نہ دے اللہ دھیاں دے دکھاں تو ہی محفوظ فرمانے دھیاں دے دکھاں تو ہی محفوظ فرمانے جب تک جیوں زندگی اسلام دے ہوئے جنن مروں خاتمہ ایمان دے ہوئے خاتمہ ایمان دے ہوئے خاتمہ ایمان دے ہوئے اجمعین برحمتک یا ارحم الراحمین مصطفیٰ جان رحمت لاکھوں